میرے حسین نے چاہ کی روندے کیوں خیر تا ہے فرمایا میری دھی حسین دا کوئی ویلا روا رہا اجرکم من اللہ تسی اس سے ویلے نے رون آئے بیٹھے جیڑے گھر نیت کر کے آئے نا بھائی نانن بھی بن کے پرسا دینا تے ماں بھی پرسا دینا جیڑی چکیاں پی پی کے پلیندی رہی ہے اوکھیاں ہوندیاں نی چکیاں پینا سلمان راوی ہے اس گل دا کہ حضرت دے ہاتھ زخمی آئے چکیاں پی پی کے اجرکم من اللہ بابا رو پے ہو فرمایا ہاں تیرے حسین روائے لہرا ایک وقت اوشی میرا یہ پتر تسا مارے ویشی بی بی آدھی میرا بابا کیا میں حسین فرمایا نہیں میری زہرا امیر المومنین حسین فرمایا نہیں فرمایا تسی ہو سو نہیں پھر ماں آئی نا بھائی بات روسی کون اجرکم من اللہ فرمایا میری امت کچھ با نصیب لوگ ایسے حسن جڑے نہ گرمی دا احساس کرسن نہ سردی دا احساس کرسن وین کر کر کے کیسن ہائے پتر رسول دا تسا ماریا گیا اجرکم من اللہ جی آج 21 محرم ہے کتنا دہاڑا کوئی چوکھے دہاڑے نہیں گزرے ساڈا کسے دا اپنا ڈرے نا تے چیلن تائیں جدا کوئی سجن نظر آوے نا گلی جئی ڈھا نکل ویندی میرا جوان بھرا آیا ہے چوچ ہاتھ سے ماریا گیا بندہ جس ویلے سجن نظر آوے ڈھا نکل دی کدی اے بھی سوچے گھر رسول دا بھریا ہویا تن پہروں دے وچ انج اجڑیا جی دامی ددی چڑیا اصحاب سامنے آئے پہلے ہمارے 50 بندہ شہید ہوئے امام آکھے ساڈے نال تن بے تن جنگ کرو جنگ شروع ہو گئی عزاداراں اصحاب دی ایک قربانی انہاں اہل بیت دے جواناں آکھیا جب تک اسیاں نا تو میدان وچ نہیں بڑھنا جداں اصحاب مک گئے ہن بنی ہاشم دے جوان آپ تصور کر ایک بہنوں گل بھی لیندے ن روندے بھی ہیں الوداعی بھی کریندے ایک ایک کر کے ٹردے رہے غریب لاشاں چاہ چاہ کے آنے داری ہن آپ تصور کر ترے دن دا تھسا ہووے سارا دین لاشاں ہووے او بھی آم نہیں کدی اکبر کدی قاسم کدی آن و محمد آخری لاش تے تو وہ حالت ہو گئی آئی نہ لاش چون دے قابل آئی نہ چون آلش طاقت آئی اجرکم من اللہ ہن جدہ سارے مرا بیٹھا نا کیونکہ شریف برآمد ہونی لہدا میں دو جملے حضرت دی شہادت دے عرض کرنے جی سارے جدہ ٹر گئے نا ہن ایمانداری نال ایک منٹ میرے نال کھلو کے سوچنا ہن بہنا دی کیڑی حالت ہو سی امام حملہ کرنا واپس خیام دے نزدیک آ کے نا ہولے ہولے بول دے آواز بلند کر دے تاکہ بہنا دے خیمے تک پہنچ بنے جملہ بڑا تاریخ وچ لکھے وا لا حول ولا قوت الا باللہ العلی العظیم علماء دین ادا مانا اے آ دسنا چاہندے آ او میریاں تسیاں بہنا اجے پھرا جندا ہے قبلہ پھر ایک او وقت آیا ڈاڈا زخمی ہو گئی مور نبوت دا سوار تے آئے بہنا دے خیمے دے بوئے تھے ہولے ہولے آ گیا دین السلام علیکم یا اہل بیت النبوت دارا کے سنے پردے دار بھیڑا اندرو لگا یعنی ڈاڈیاں پردے دار آیا اولے اولے آجی آمہ دا جایا ایک واری اندر میں آخری زیارت کر لئی تو جے آخری سلام کرن آیا ہے مولا فرمائے دن میں ڈاڈا زخمی میں انجے مانا گرے درانا اولے اولے آدیوں سے من چنیان میں بھی مدینے علی زینبا میں نکیا اولے آتو مشاہد دیا دیا
بدیاں میں بابے دیاں بدیاں بدیاں میں حسن برا جج گر ہتھاں تے جلیا آ میں صبر کرے جا لگے شبیر اندر بھینو ملن پتر نو ملن اک جملہ فرمایا میں جڑا مات دھی دی رمضا اے اولے اولے دن ایجینی شبیر ولے علا دارا بیر گل لالے گل چمائے بوسر دیئے لال کجا دیئے شبیر آدھے میں نوڑ جائے کہ رب جائے لال جات مادا بھرا دا وہ تھا آخری تے چپ کر گئیے آدھیے اجڑی بیر میں حصے دا بوسائی میں ویر تیرے تے میرے رومن دا سامان بنائے بے شالا تن میری غربت دی سمجھ آوے گھوڑے تے جب پوچھت پائے فلا در یمینن و شمالا غریب سجئی ویکھے و سجئی ویکھے تے چپ نہیں رہیا اولے اولے آدے یا فرسان الہجا آلار میرے مولا دے جنگ شروع اتنا جر رسالت ملے گھوڑن چند قدم دے پتہ جان لگے امام زمانہ رو رو کے آدے یا جتا او میرا جسا جاتا میں کیویں بھلا تیرا بھج دے گھوڑے تو رخسار دے بار زمین دے جھڑنا گھوڑن جدا پتہ لگے واپس آئے کوٹی لائی پاسائی لائے جدے پرانے اس مجمون یاد کرنا زین دھلی ہوئیے پیرا نے دلا دینا نہ کوئی نہیں میرے آقا اپنا امام لہا کے گھوڑے دی کوجج رکھا ہے گھوڑے نوائے کے ون میری ابھیڑا نو اطلاع دے اجرکم ملاللہ تو گھوڑا ٹرے شجر وازے پہ آئے امام محمد باقر فرمائنے فجدہی آنے روندہ بھی آنے آدھا آنے الزلیمہ ظلم ہو گیا امت رسول کا پتر کو چھوڑا تو بھین نکلیے حالت گیڑی بڑی ہوئے میں پہ آدھا سارا ساتھ مرا کے تھی کلا بیٹھ تے باروں بھیڑے فوج جفا دی ہونا کے پیئے پئی تیرا نال چھٹی دیئے تصویر رسول اللہ دی ایک اید ادیر آئے شبیر کون لگا لکھ ماتو
خاتم حسین يا حسين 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 يا